مولا علی دے ظہور تو ایک دن پہلا یعنی 12 رجب نو اللہ نبی نو دسدا پیا جو میرا کیڑی گل تے دل آ گیا. اجازت ہے کہ سیدھا جناب نو سنائیے. 12 رجب نو اللہ اپنے سونے نبی نو وعدہ پیا ہے, محبوب میرے پردوں میں ہی چھپا رہا ہوں میں, محبوب میرے پردوں میں ہی چھپا رہا ہوں میں, محبوب میرے پردوں میں ہی چھپا چھپا رہا ہوں میں, محبوب میرے. یا اللہ سچیاں دا ممبر ہے, ہاتھ رکھ کے قسم چا کے دا پیا اج لاہور چ فرد ثانی تے میرے حصے دا جشن ہو گیا ہے. جڑی میں فرد ثانی سناون لگا پنڈال دے پنڈال مالک دے کرم نال میں کھڑے کیتے, جڑی فرد ثانی سناون لگا یعنی اللہ پیدا میرا سونا نبی, اللہ پیدا میرا سونا نبی, میں پردیاں وچ چھپیا رہا, میں پردیاں وچ بولے بولے میں پردیاں وچ چھپیا رہا. گل 12 رجب دی قصیدہ 13 رجب دا, اللہ نبی نو وعدہ پیا, محبوب میرے پردوں جب نو نبیاں دے نبی اپنے ویر علی نو چایا تے ہاں نہ لایا. کیڑی خوبصورت گل کرن لگا تے بڑی باریک گل کرن لگا, توجہ کرسو جی, گل ضائع نہ کرسو. نبیاں دے نبی بھرا دے بھرا دیاں اکھاں ویکھ رہے ہیں, اتو وی آ گئی, صرف ویکھ نہ چوم لے اللہ دیاں نے. ہائے ہائے پچھ نہیں رہنا, پچھ نہیں رہنا, مولا تو سلامت رکھے. ہاتھ چوم لے اللہ دین, کان اذن اللہ چوم لے اللہ دین, زبان لسان اللہ چوم لے اللہ دیے, سینہ جنب اللہ چوم لے اللہ دے. جیسے نبی دے نبی محسوس کیتا ہے جو علی نو اللہ سارا اپنے اپنے نال رلاندا پیا, علی نو اللہ سارا اپنے نال رلا رہے, علی نو اللہ سارا اپنے نال رلا رہے. بدا نو ہاں لا کے نبی دے نبی یاد ہے زبان.
ਮੂਸਾ